جنہوں کو سونے رب نے چنا ہو کتنے کم و بیش زندہ باد کم و بیش اللہ تک سلامت رہے میدے میں ایہو سما نکتہ کری جھولی چ رکھی وجانا کہ وال او بھولے نا دیر نہ لاونا تھوڑا دے ونا پر او بھولے نا یاد کرنا کچھ کو اللہ تعالیٰ نے چون گی دا ڈائریکٹ براہ راست کچھ کو اللہ تعالیٰ نے چون گی دا انڈائریکٹ بل واسطہ وسیلے دے نال اپنے محبوب دے وسیلے دے نال اپنے محبوب دی سنگت دے نال اپنے محبوب دی صحبت دے نال اپنے محبوب دی زیارت دے نال جڑے نبی دے صحابہ بنا سبحان اللہ جنہاں کو اللہ نے چن کے اگر این آنکھوں دا والی این کو غلط نہ کوئی سمجھ سی کہ کچھ کو رب نے چن کی دے کچھ کو رب دے رسول نے چن کی دے سبحان اللہ کچھ کو اللہ تعالیٰ نے اپنے واسطے چن کی دے کہ میری توحید اور وحدانیت تا پیغام دنیا انسانیت تک پہنچاؤ تو رب دے سچے پیغمبر سچے نبی سچے رسول تقریباً 1,24,000 تے کچھ کو میرے نبی نے اپنی سنگت اپنی صحبت اپنی محبت اپنی وساطت اپنی عشق اپنی محبت واسطے چن گی دے جڑے نبی دی سنگت تے صحبت وچ آگے نبی دے صحابہ بن گئے جنہاں ادب پیار تے محبت نال نبی دی زیارت کیتی ہے نبی دے صحابہ بن گئے مزے دی گالے ہے جنہاں کو رب چنے اوہی 1.25 لاکھ جنہاں کو رسول چنے اوہی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ دل ٹھہراوے سبحان اللہ اوہی 1.25 لاکھ ایہی جنہاں کو اون چنے اوہی دے جنہاں کو نبی سے تیرے تے میرے مٹھے نبی تاجدار ختم نبوت حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم چنے ایوی سبحان اللہ سبحان اللہ اچھا وال اللہ تعالیٰ نے ہونا 1.25 لاکھ نبیاں دے وچوں کو جو خاص چنے جنہاں کو رسالت تا تاج پایا سبحان اللہ ساریاں کو نبوت تا تاج ساریاں کو ملے پر رسالت تا تاج ساریاں کو کہنی ملا نبوت تا تاج ہر نبی کو ملے پر رسول صرف اور صرف 313 سبحان اللہ رسول صرف 313 1.25 لاکھ دے وچوں 1,24,000 نبیاں پیغمبر دے وچوں رسول کتنے صرف 313 جنہاں کو رب چنا ہے